ميدان كربلاء يزيد دي فوج دا سپہ سالار يزيد دي فوج دا سپہ سالار نام دا حر نماز واسطے اٹھیا وضو کرن لگا لو جی غور ميدان كربلاء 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 محمد كربلاء ميدان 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 كربلاء محمد كربلاء محمد نے سبحان خدا نام ہے ہور ادھر غور فرماؤ جی بھائی جان نماز واسطے اٹھیا یہ وضو کرن لگا تے ذہن چ آ گیا نماز دے وچ تے درود بھی ہے تے پھر ذہن چ آیا درود دے وچ تے حسین بھی ہے زين سٹ ہو گیا وچوں بغض نکل گیا وضو کر کے نا تے ٹر پیا اپنے پتر نو بھی نال لیا اپنے بھرا نو بھی نال لیا اپنے نوکر نو بھی نال لیا آندا ਕੋ ਹਰ ਇੱਕ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਭਾਵੇਂ ਨਾ ਰਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਇਹ ਬਚ ਜਾਣ ਸਰਕਾਰੇ ਹੋਰ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਨਾਲ ਲਿਆ ਕਿ ਪਹਿਲੂ ਮੈਂ ਇਮਾਮ ਦੇ ਜੋੜਿਆਂ ਤੋਂ ਆਪਣਾ ਪੁੱਤਰ ਸਦਕੇ ਕਰਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਨੂੰ ਆਂਦੇ ਜੀ ਇਸਕੇ ਮੁਸਤਫਾ ਓਹ ਪੁੱਤਰ ਧੀਆਂ ਮਾਂ ਬਾਪ ਆਪ ਵੀ ਸਦਕੇ ਹੋ ਜਾ او دوجی یزید دی فوج نے آکھیا کہ تو کدھر چلے او سکھیا میں مدینے والے والے چلا انہاں آکھیا او جڑے تین دن دے پیاسے نے تے سرکار ہوراں نے نہیں او تے حوض کوثر دے مالک نے سبحان اللہ انہاں آکھیا اوتھر جا کے مرنے او تے 72 نے تے اسی 9 لاکھ سرکار ہور نے جڑا جواب دیتا ہے او غور نہ سننا لے سرکار ہور آنے نے سر بچانا موت ہے سر بچانا موت ہے اور سر کٹانا زندگی سبحان اللہ اے اے امام حسین پاک بادشاہ دا تعارف کرایا سرکار ہور نے یزید دی فوج نو ہاں جی امام حسین دے خیمے وال اشارہ کیتا مصطفی Bye.
اے کوئی شغل نہیں مذاق نہیں جان ہے رکھنے تلے دے ایک بڑا جی ایک بڑا جی علامہ جی وہ آکھے یا مولا حسین میں اودو کدی ہوندا نا میں تہاڈے جوڑے تو صدقے ہو جانا سی اللہ اکبر اے اللہ نے چنے سن او جوان اللہ نے چنے سن او 72 امام حسین نے نماز پڑھی تے دو صحابہ سرکار دے ایک ایس ہیڈ تے کھلو گئے ایک ایس ہیڈ تے ایک صحاب نے آکھیا لے بھائی اے سنٹر ہے ادھر جڑا تیر آنا ہے وہ تو اگے نہیں جان دینا امام وال تے دوجے آکھیا بھی ادھر جڑا آیا نا وہ میں نہیں جان دینا نماز سرکار پڑھ رہے نے تے تیر آ رہے نے تے سرکار حسین دے عاشق جڑے نے اپنے جسم تے تیر لے رہے نے اگے دوڑ دوڑ کے کہ مرشد دے پتر نو تیر نہ لگے پاک محمد مصطفیٰ دے پتر نو تیر نہ لگے سرکار ہور نے قرآن دی اج بڑی تے قرآن وچ تعارف کرایا امام حسین نے کل سبحان اللہ علیہ اجر الا المودۃ فی القرب اللہ نے نبی کریم نو آکھیا اپنی امت کولو منگو اپنی امت کولو منگو منگنا کی ہے انہوں نے آکھو کہ منو دیو اجر رسالت میں اللہ دے پیغام تہاڈے تک پہنچائے نے میں تہانوں سدھیا کیتا ہے میں تہانوں سدھے راہ دلایا تے او دی منو دیو اجرت تے او دی اجرت کی ہے کہ تساں میرے قریبیاں نال پیار کرنا ہے آئی نہیں کو اجرت ہے نہ انہوں آخیا کہ سانو چوڑ دیا جے نہ سانو آٹا دیا جے نہ سانو مرغے دیا جے اے نہیں گل انہوں نے آخیا صرف نبی پاک دے قریبیاں نال پیار کر لو تے امام حسین نال اتنے کوئی بھی قریبی نہیں بے شک یہ محمد کا بیٹا ہے جنہوں شک ہوئے آیت بھی دس دی قرآن دی ابنانا وابناکم کہ محمد تم اپنے بیٹا لے ہو اپنے بیٹے لے ہو تو دو بیٹے گئے نے حسن تو حسین تو سرکار ہور نے امام حسین دے خیمے والی اشارہ کیتا تو یزید دی فوج نے سمجھایا سیدادا محرم شریف نو جدو امام حسین کا قافلہ آیا نا کربلا دے نزدیک او تھے اس قافلے نو روکن والا ہور سی او سکے میں اگے نہیں جان دینا ادو دوجی فوج وچ سی
ਉੱਥੇ ਫਿਰ ਸੈਦਾ ਨੇ ਖੈਮੇ ਲਾ ਲਿਆ ਤੇ ਸਰਕਾਰੇ ਹੋਰਾਂ ਨੇ ਕਿ ਰਹਿਮਤ ਅੱਲ ਆਲਮੀਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਮਾਫੀ ਮੰਗਣਾ ਜਾ ਕੇ ਹਾਏ ਹਾਏ ਕਿ ਬਖਸ਼ਣਹਾਰ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਮਾਫ ਕਰਨ ਵਾਲੇ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਜਾ ਕੇ ਮਾਫੀ ਮੰਗਣੇ ਆ ਤੇ ਪਾਕ ਹੋਰ ਨੇ امام حسین کے واسطہ پایا پاک زہرا دسن کا در بھی کریم گھر بھی کریم اولاد بھی کریم باپ بھی کریم ماں بھی کریم استغفر اللہ استغفر اللہ کئی دوست آندے نے نبی کریم دے والدین معاذ اللہ او مسلمان ہی نہیں سن ہن تسی آپ غور کر لو گل ہو چلی ہے ویڈیو آپ دے والد محترم دا کی نام ہے اچھی آکھو کی نام ہے عبداللہ دا معنی کی ہے ہائے ہائے تے ہلے بھی کوئی مان تے شک جے جڑا ہے ہی اللہ دا بندہ سبحان اللہ مت ماری گئی اپنی ماں دا ایڈا خیال ہے پاویں ہو کل مسلمان ہوئی ہوئے آکھڑا ہے دے پیرا تھلے جانا دے تے جڑا دوہا جانا دی رحمت ہے ہائے ہائے او دی والدہ دے متعلق اے خیال محمد مصطفیٰ دے کہ لازم ہے سرکار عاملہ دی تعظیم بے شک
سرکار محمد مصطفیٰ دے لازم ہے سرکار عبداللہ دی تعظیم اونا دی موج ہے کہ او اپنے پتر نو پر سلام کرن کیونکہ انہوں نے علم ہے کہ اے سارے نا سردار ہیں ماں ادھر سلام کرے گی جب کچھ دیکھ لے گی باپ بھی ادھر سلام کرے گا جب صفات تو واقف ہو پہلا تو سرکار عبداللہ نو علم کہ میرا پتر جیڑا ہے نبیان آئی ماں میں پاک آمنا انہوں نے علم اللہ اکبر نبی پاک دے گھر دے ہوتے غریب آئے تے شان سے ہو گٹر گیا یتیم آئے تاجہ والے ہو گٹر گیا بے آسرا ہوئے آئے کہ بے آسرا آئے تے اگوں سہارے دین والے ہو گٹر گیا اگو کئیاں دا سارا بن گئے کہ جڑے بے آسرا آئے نبی کریم نے انج دا کرم کیتا ایک شہنشاہ زادی نام سی او دا میمونہ تے حبش ملک دی شہزادی سی او دل نو آندی ہے اے دل سکون نہیں پہ لبدا اینا کچھ گوڑ ہوندے ہیں سونا چاندی جواہر ہیرے مملکت فوجاں سب کچھ گوڑ تو پھر سکون نہیں پہ آندا ہے دل نے آکھیا جے سکون چاہی دا ہے تو اٹھ پر سچیاں کو چلیے سبحان اللہ شہن سے ہی چھڑ دیتے انہوں نے ملک دی قوم نے آکھیا کہ میمونہ تو تو چلی ہے مدینے تو سانو کے سارے تو چھڑ چلی ہے حضرت میمونہ نے اپنی جتیاں دیتی ہیں اپنی جوتیاں لا کے اے میری جوتیاں تخت تے رکھو انہاں نوں ویکھ کے فیصلے کریا جے فیصلے ٹھیک ہون گے سبحان اللہ انہاں آکھیا میں پاک زہرا دی خادمہ ہون چلی ہاں سرکار فضا سرکار میمونہ اودو نام سی میمونہ مدینے آئیاں سرکار محمد مصطفیٰ نے فرمایا اپنے صحابہ نو کہ مسجد خالی کر دو مسجد خالی کر دو ایک پردہ دار آ رہی ہے سارے مسجد چو سیڑ دو گئے اب پردہ دار آئی ہے سائیں پاک نے مدینے والے شہنشاہ نے آپ نے سر سے ہاتھ رکھ کے کہا تو میری بیٹی ہے سبحان اللہ اللہ اکبر یہ دو تک ہی جائے جائے